اکبر پاک دے سینے تے تیر لگے آپ نے آواز دیتی بابا جلدی آؤ میں کو اٹھاؤ آپ جلدی جلدی گل اکبر پاک جس وقت حسین پاک روانہ دیوان پہ ام لیلہ پاک نے دامن کنو پکڑیا عرض کی تھی میرا سر تا تاجا منت لئی ونیا جے میں کو اجازت دے میں نال چلا اکبر دی لاش چوا آوا فرمایا وچ میدان دے دس دے کئی سوگے تے انسوگے تیرے شان کو میں جاندہ میرے شان کو جانتی تو ہے تیرا رتبہ کئی تو گھٹ کے نہیں تے تو شیر خدا دی نوے میں لاش اکبر دی چئی امدان وط رج کے رسول میری دھی سکینہ ای میرے اکبر گھوٹ دی شہادت واقع تھئیے اچھا پاپا تساں کیڑے ویدے پیو فرمایا کربو بلا دی زمین تے ویدہ پیا پاپا منت لئی ونجو اتنا نہ صحیح ونجو پاپا جس وقت میں کو پیاس لگ دیئے میں کو اپنے زبانہ چوسے دو چوسوے دو پاپا اتنا نہ صحیح ونجو میں تا تارے بخیر کہیں دنال کہیں سمسی پاپا اتنا نہ صحیح ونجو تسا کربلا دی پاک زمین تے ویدے پیو اتنا نہ صحیح ونجو میں کہ دنال سمسا توڑے سینے دے ہوتے سن دیا میں کو ندر نہیں امدی بابا جس وقت میں کو پوکھ لگ دیے میں کو قرآن دیا لوگا سنے دو میں کو قرآن دیا تلاوتا سنے دو بابا اتنا نسائی ونجو میں کہ دے نال سمسا فرمایا اپنی اماں رباب پاک دے نال سم ونجی بابا اودنال تا میرا اصغر پیرا سن سے رو کے فرمانے میری تھی آج میں چہی تبدیل کر دی دل اصغر گھوٹ اصغر میرا پتر 6 مہینے دا کربلا دی تدبیرت میرے نال سمسی تو اما نال سم ونی تو اما نال سم ونی اللہ اکبر کبیرہ حسین پاک روانہ توجہ سارے دیا ایک باری آنکھوں ابا حسین سارے آنکھوں جبا حسین جن کو اللہ نے زبان دی آنکھوں جا حسین پاک کربلا دی پاک سمیت روانہ تھن تیوان کے یزید کو مخاطب کیتے نے حسین پاک نے فرمایا یزیدیو آؤ آج میں توڑے کو گن کے بدلے گھنسا اکبر پاک دا بدلہ گھنسا اصغر پاک دا بھی بدلہ گھنسا اون تے محمد دا بدلہ گھنسا آپ نے ہزارہ یزیدے کو جہنم دے اندر پہنچائے ایک یزیدی علا پہ آکھے ای کرو حسین کئی کو کہنا پچے سی کوئی بندہ آسان سناوے اسا سنے سے حسین محمد گھرانے والے دیا تلوارا ایوے نہیں رک دیا تلوارا رک دیا تے رب دی عبادت واسطے رک دیا ایک بندے نے آزان دیتی اللہ اکبر کبیرہ حسین پاک نے تلوار کو روک دیتے شمر پاس آگے آدھے وے حسین اے دسا تلوار کیوں روکی فرمایا بدبختہ تیرے کنے دے اندر آواز کہنی آئی اذان مل گئی ہے نماز پڑھن دے آدھے حسین
میرے نانے محمد دی شریعت پا کے جس وقت خون دا قطرہ وہے ونجے وضو ترٹ ویندے تواڈے جسم تے تلوار دیا سر پہ تواڈے جسم دے اوتے تیر لگے ہوئے تساں کیویں نماز ادا کرے سو فرمایا ہٹ ون بدبختا او لوگے دی نماز ہو دیے میں حسین اپنے عشق دی نماز ادا پیا کرے حسین پاک نے جس وقت سر سجدے دے اندر رکھے ظالم نے جس وقت چھری چلائیے آدھے جڈا گل شبیر تے خنجر چلے تبلیغ جوان دی رکی نہیں حیران شمرہا مقتل وچ آواز اذان دی رکی نہیں سر اج بولے دھڑ اج بولے اٹھ پات امام دی رکی نہیں توڑے آمر سرہا ساگ اتے منزل قرآن دی رکی جس وقت حسین پاک دا سر پاک جدا تھے یزیدی خوشیاں پہ منیدر یزیدی خوشیاں پہ منیدر اس طرح